اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ میرے بھائیو دوستو، اللہ تبارک و تعالی دی رحمت دے نال آپ دوست احباب خیریت اور عافیت دے نال ہو سو۔ دوستو بھائیو، اج جمعۃ المبارک دا پاک ڈیں وی ہے۔ سب تو پہلے اللہ تبارک و تعالی دی حمد دے بعد درود شریف پڑھوں اس نبی دی ذات دے اتے جڑے نبی دے صدقے اللہ تبارک و تعالی نے اے کل کائنات بڑھائی ہے، اور جڑے نبی دے صدقے اساں مسلمانے کو پیدا کی دس۔ آپ بھی درود شریف پڑھو، اللہم صلی علی سیدنا و مولانا محمد وعلی آلہ وصحبہ سیدنا و مولانا محمد وبارک وسلم۔ دوستو بھائیو، آج ایسا آپ دوستے کو تکبر دے بارے دسے سوں، تکبر وڈائی این دے بارے آج ایسا دوستے کو دسے سوں۔ جو جڑے بندے یہ تکبر کیتے نے، یہ وڈائی کیتے نے، تے انہیں نال کیا کچھ تھے اللہ تبارک و تعالی نے انہیں دے نال کیا کچھ کیتے، اور انہیں دی جڑی عبادت ہے، عبادت قبول تھئیے یا فضول تھئیے۔ میرے دوستو بھائیو، ان کنے پہلے سارا جڑا ٹاپک چلدا پہ نماز کے احکام، ان دے وچوں اج اساں دوستیں کو ایک گال دسوں۔ جو گال اے ہے، اگر امام جماعت کرائی کھڑے تے پچھوں مقتدی آگے، مقتدی دیاں ترائے رکعتاں چوگن، چوتھی رکعت او ان رلے، تے اگر امام جڑا ہے او سلام چا پھیرے، مقتدی بھی نال سلام پھیر جوڑے۔ مقتدی کو چاہیے کہ سلام اگر بھولتے پھیرے سی، سلام پھیر دے او بس اٹھیا ونجے، جڑیاں ترائے رکعتاں اودیاں چکین وہ ترائے رکعتاں مکمل کرے، پوریا کرے۔ اون دے بعد او جڑا مقتدی ہے او سجدہ سہو کرے، سجدہ صاف کرے۔ تے دوستو بھائیو، این دے بعد اگر صحیح تا ایویں ہے جو اگر سلام پھیری بیٹھے، نماز ٹوٹل مکمل کرے، چار رکعتاں جڑیاں ہوندیاں ہن او فرض جڑے ہیں او ولا پڑھے، تے اگر سلام پھیرن دے بعد اون کہیں نال اللہ بول کیتے تے اون بندے کو چاہیے، اون بندے دے اتے اے لازم ہے کہ او فرض جڑے ہیں ولا ادا کرے۔ اگر اون کہیں نال اللہ بولا بھی کوئی نہیں تے او چپ کر دے آپ اٹھا گے، تے اون نماز جڑی ہے شروع کیتے سی او ولا ترائے رکعتاں او پڑھ سکدے۔ دوستو بھائیو، اے ہا مسئلہ تے اساں جرا دسینوں جو تکبر دے بارے۔ دوستو بھائیو، ایویں ایک واقعہ پیش آیا، چند لوگ قافلے دے شکل دے اندر سفر کرن پائے گے، تے لوگیں دے اندر ایک باپ اور بیٹا ہا۔ رات تھی گئی جنگل دے وچ، بسیرا کتوں نے رات گزاریوں نے، رات دے کئی ویلے نماز دا ٹائم تھیا، وڈے ویلے اذانے دی جڑے کو آئی، اذانے کنے پہلے پیو اور پتر دوہیں اٹھے، تہجد بھی پڑھیوں نے اور نفلیں پڑھتے، دعا بھی منگیوں نے، نماز بھی پوری کرتے۔ ولا چرا او بیٹا ہا، او آکھن پہ گیا، ابا یہ لوگ جڑے سارے نال آئین یہ کیوں ستے پین، تے اساں
دیکھ اساں نماز پڑھیے، اساں نفلیں پڑھیں، اساں تہجد پڑھیے، دعا منگے سے، یہ کیوں سوتے پین؟ تے والد صاحب اگو والد ہا اون آکھے پتر اللہ تعالیٰ سا کو توفیق دیتے سی جو اساں ان دی بارگاہ دے وچ یہ نفلیں بھی پڑھے سے، دعا بھی منگے سے، تے تکبر اے تو کریں نہ پئیں، اے تو وڈائی کریں نہ پئیں، لہٰذا اندے کنے باز آون۔ دوستو بھائیو، ایویں ہی تو آگو دساواں کہ شیطان جڑا ہے یہ ایک بہت وڈا عبادت گزار ہا، تے ایہو جہی عبادت کیتی ہے زمین دا چپا چپا ایہو جہاں کہیں جڑی جگہ دے اتے این عبادت نہ کیتی ہوئے، ہر جگہ دے اتے زمین دے چپے چپے دے اتے این شیطان نے عبادت کیتی ہے۔ بس نصیب جویں ہا جو حضرت آدم علیہ السلام کو پیدا جو کیتا گیا، اللہ تبارک و تعالی نے حکم دیتا جو ایکوں تو سجدہ کر، اوتے والا تکبر وڈائی دے وچ آ گیا جو میں بنیا بھا دے وچوں اے بنے مٹی دے وچوں، میں کیویں کو سجدہ کر سکدا؟ میرے دوستو اور بھائیو، ایہو تکبر، ایہو وڈائی کئی ہزار سالیں دی عبادت کو خاک دے وچ ملا دیتوس۔ تے ہن دیکھو پہلے عبادت گزار سڑیندا ہا، اللہ تعالیٰ دا نیکوکار سڑیندا ہا شیطان، ہن ذلیل سڑیندا پے، تے لائن بھی اللہ تبارک و تعالیٰ نے لائن دا تاؤ کو شیطان کو پوا چھوڑے۔ دوستو بھائیو، ایہو تکبر، ایہو وڈائی باویں جڑی عبادت ہووے انسان دی، یقیناً اون عبادت کو ایہو تکبر خاک دے اندر ہی ملا چھوڑیں دے۔ میرے دوست اور بھائی، یہ گزارش، یہ التماس ہے، بس وہ مثال ہے نا جو نیکی کر دریا میں ڈال، بس نیکی کرتے ایویں بھول ون، ایہو جہی نیکی اللہ تبارک و تعالیٰ کو محبوب پسند ہے، تے زیادہ تو زیادہ کوشش کر کہیں دا بھلا کر۔ آکھیں نے وہ لوگیں سیانے لوگیں آکھیں جو بھلائی کر بھلا ہوگا، برائی کر برا ہوگا، لہٰذا ایہو کچھ سوچ انسان، دنیا ایک فانی جہان ہے، اتھاں کئی ہون دیکھو اتھاں کہ جڑا بندہ جڑا کچھ رہے سی وہ کچھ ہی چیسی، این دنیا دے وچ انسان ایہو کچھ کرون، ایہو جے نیک اعمال کرون جو محشر دے میدان دے اندر تے کو کہیں دے لوڑ نہ ہوئے سوائے اللہ تبارک و تعالیٰ دی رحمت دے اور نبی پاک علیہ الصلوۃ والسلام دی شفاعت دے۔ تے اگر تائیں اے تکبر، اے وڈائی کر گئی دیے جو میں ایک وڈا پرہیزگار عبادت گزاراں تے میں چپے چپ جنت دے اندر ہی چلیا ویساں، اے انسان یہ گال اگر تائیں سوچی تے کو کریں ہی جنت نہیں ملنی نہ ملسی، بس ایہو کچھ ہی تو سوچ جو بھاویں جڑی تو عبادت کریں تو ایہو کچھ ہی آکھ یار میں وڈا بہت وڈا ایک گناہ گاراں، میں بدکاراں۔ تے حدیث پاک دے اندر بھی دسایا گے جو ایک شخص اوسی نیکوکار ہو سی اندے کوئی گناہ نہ ہو سن، اللہ تبارک و تعالیٰ دی بارگاہ دے اندر جرے ویلے آوے سی، اللہ تبارک و تعالیٰ فرمے سی جو تو جہنم وچ ویندائیں یا جنت وچ ویندائیں، او ایہو کچھ آکھسی جو میں تے نیک ہاں، میں بہت وڈا ایک متقی پرہیزگار ہاں، میں نیکوکار ہاں، میں تیری دنیا دے اندر جڑ ویلے گیا میں کوئی گناہ نہیں کیتا، یکیاں نیکیاں کیتیں، تے اللہ تبارک و تعالیٰ فرمے سی اے انسان اگر اے گال ہے تے بلا اتھاں گر پیڑ تے آون تو حساب و کتاب تے دے، تے
وہ پہلے سب تو پہلے اکھ دا حساب گھنسی، ولا اپنی نعمتیں دے وچوں پانی دا حساب گھنسی، ولا کن دا حساب گھنسی، ولا نک دا حساب گھنسی۔ پوری دنیا دے وچ جتنا بھی انسان وہ نیکیاں کیتی کھڑا ہا، وہ نیکیاں دا بدلہ صرف ایک نعمت دے اندر تلیا وے سی، ایک نعمت دے کو برابر وہ نیکیاں تھیاں ویسن، اگو تے ہو سی کچھا کائنا۔ ولا اللہ تبارک و تعالیٰ فرمیسی اے انسان تیرے نیکیاں تے مک گئن، اگو تے میرے نعمتاں جو اللہ تھین انہیں دا حساب جڑا ہے۔ تے انسان جڑا ہے وہ ایہو کچھ آکسی جو اللہ سیاں میرے کنے تے کچھا کہانی سوائے اپنی رحمت دے نال تو میں گناہگار بدکار کو جنت دے اندر داخل کر لے۔ میرے دوست اور بھائی، ایہو پیغام ہے میرا، جو اس دنیا دے اندر نیکی کر، بس برائی کنے بچ۔ میرے دوست اور بھائی، سارا چینل یوٹیوب شاید بھی لوگ 622 ایک سبسکرائب بھی کرو اور اپنی آل نوٹیفیکیشن بھی آن رکھو، تاکہ میں روزانہ دی جڑی ویڈیو ہے دوستیں تک آسانی دے نال پہنچاواں۔ تے حقیقتاً میری یہ دعا ہوندی ہے کہ اللہ تبارک و تعالی ہر مسلمان کو سلامت رکھے، ہر مسلمان دی جائز اور خواہش جڑی ہے وہ کو بھی پورا کرے، ہر مسلمان کو اور اس سارے کو گناہ کنے بچان دی توفیق عطا فرماوے۔ دوستو، اللہ تبارک و تعالیٰ تو حقوں اور ساکوں نیکی کران دی توفیق عطا فرماوے اور ایک دوجے دی مدد کران دی بھی توفیق عطا فرماوے۔ آمین آمین ثم آمین۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔